سبسکرائب کیجئے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن اپڈیٹس مل سکیں۔ کر تو نظر غریباں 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 اتے اتے سونے شاہ سلطانا تیرے جیا مینوں ہور نہ دسدا تیرے جیا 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 مینوں ہور نہ دسدا تیرے جیا مینوں ہور نہ دسدا اتے دوہاں وچ جہانا یا رسول اللہ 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 تیرے جیا مینوں قسم خدا دی تیرے جیا تیرے جیا مینوں قسم قرآن دی تیرے جیا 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 کیونکہ تو سونا تے رج کے سونا تو سونا بڑا سونا تو سونا تے رج کے سونا سونا جویں سویرا تے میں کو جا تے رج کے کو جا جویں ہنیرا تے کواں تیرے جیا مینوں ہور نہ دسدا اتے دوہاں وچ جہانا نام جپاں پھر رج کے تیرا نام جپاں سونیا تیرا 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 بس تیرا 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 نام جپاں
پھر رج کے تیرا نام جپاں نام جپاں پھر رج کے تیرا جے ہو بن لکھ زبان نام جپاں پھر رج کے تیرا سونے آوے ڈولیا مدنیاں عربیہ پہ چنا مدنیاں پہ عربیہ نام جپاں پھر رج کے تیرا جے ہون لکھ زبانا یار فریدا صدقے کرساں یار فریدا صدقے کرساں یار فریدا صدقے کرساں تیرے یتوں لکھ جانا یار فریدا صدقے کرساں تیرے اتوں لکھ جانا تے یار ملے لجپال ملے یار ملے لجپال ملے تد یاری لاون چس ہے یار ملے یار ملے یار ملے یار ملے یار ملے یار یار ملے لجپال ملے تد یاری لاون چس ہے عاشق نہیں جڑا لا کے یاری عاشق نہیں جڑا لا کے یاری پچھو آنکھیں ساڑی بس عاشق نہیں جڑا لا کے یاری پچھو آنکھیں ساڑی بس ہے جے سر دتیا یار ملے جے سر دتیا یار ملے پھر سر دیور کی کس ہے سر دیوی تے وفا نہ منگیو پیر فرید دا دس یا سر دیوی تے وفا نہ منگی سر دیوی تے وفا نہ منگی او پیر فرید دا دس کہ دنیا وچ محبوب ہزاراں دنیا وچ محبوب ہزاراں تے میرے یار دا وکھرا ناز دنیا وچ محبوب ہزاراں دنیا وچ محبوب ہزاراں
ہزاراں اللہ اللہ ہزاراں ہو ہزاراں دنیا وچ محبوب ہزاراں تے میرے یار دا وکھرا ناز اے او میرے یار دا میرے یار دا او میرے یار دا او میرے یار دا میرے یار دا میرے یار دا میرے دنیا وچ محبوب ہزاراں میرے یار دا وکھرا ناز اے جس دے حسن جمال دا شہراں اساں سنیا دور دراز اے جس دے حسن دا جس دے حسن جمال دا شہرا اساں سنیا دور دراز اے ولیاں دا سرتاج سداوے نبی پاک دمے رمراد آدمیو لجپال ہے ساڈا او جدا نام خواجہ منیر جدا نام خواجہ یا رسول اللہ یا رسول اللہ ہے کدرے دربار اے ہو جیا او جتھے جا کے درد سناواں ہے کدرے دربار ہو جیا او جتھے جا کے درد سناواں ہے کوئی ہور سخی تے ورگا ہے کوئی ہے کوئی ہے کوئی ہے کوئی سخی تے ہے کوئی ہور سخی تے ورگا ہے کوئی ہور سخی تے ورگا او جتھے جا جولی پھیلاواں یا رسول اللہ ہے کوئی تیرے ورگا سونا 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 ہے کوئی تیرے ورگا سونا او جنوں محرم راز بناوا ہے کوئی تیرے ورگا سونا ہے کوئی تیرے ورگا سونا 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 ہے کوئی تیرے ورگا سونا جنوں محرم راز بناوا آزم کوئی طبیب نہ ایسا او جنوں دل دے زخم وخاوا آزم کوئی طبیب نہ ایسا او جنوں دل دے زخم وخاوا
جے میں اکاں جے میں آن ٹکا در تیرے جے میں ڈگا در تیرے تے مینوں پاؤں پکڑ اٹھاویں جے میں آن ڈگا در تیرے تے مینوں پاؤں پکڑ اٹھاویں میں آیا فریادی بن کے سنیا میں آیا میں آیا میں آیا فریادی بن کے میں آیا فریادی بن کے تے مینوں خیر حضوروں پاویں یا رسول اللہ چنگیاں دا سوگاک بازاراں چنگیاں دا سوگاک بازاراں چنگیاں دا سوگاک بازاراں کیونکہ میرا روپ بھی نہیں میرا رنگ بھی نہیں میرا روپ بھی نہیں میرا روپ بھی نہیں میرا رنگ بھی نہیں تے مینوں یار مناؤن دا ڈنگ بھی نہیں میرا عشق بھی رومی ورگا نہیں تے میری جامی ورگی ٹور بھی نہیں تے میں قسم خدا دی کھانا او میرے آقا جیا کوئی ہو اللہ